گرو نانک دا محرم دھوپتے بند ہے، سکھاں دا پیشوا ہے، تو تے سننی سی ہے نا، وہ سکھے دھوپتے بیٹھا ہے دا محرم، سار تے پگڑی کوئی نہیں، پیران جتی کوئی نہیں۔ چیلے دوڑے پانی پیو جی، انہوں نے کہا جاؤ ٹور جو جی دی یاد اچھ میں بیٹھا آئی تسا رہا چھانتے ہو سکے نا میرا گرو آئی دھوپتے رہے۔ انہوں نے کہا تو تے سکھیں یا جی 10 محرم دوپہر گرمی دا موسم ہے تے مسلمانہ دے نبی دے پتر دا دن ہے جی دا نام حسین ہے، اس کہا او دی یاد اچھ میں بیٹھا، اس کہا جی ایڈا قیدت ماندے حسین دا کلمہ پڑھ لے، گرو آکھا کلمہ نہیں پڑھنا، او دے قاتل بھی کلمہ پڑھ دے۔ میں صدقے بھائی میں وہ کلمہ نہیں پڑھاں گا جیڑا کلمہ اسے دے نبی دے پتر دا قتل کرا دے۔ اس کہا چھڑ پھر حسین نو، وہ تے مسلمانہ دے نبی دا پتر ہے، تو ساڑا سکھاں دا پیشوا ہے، تو حسین دا کیوں عقیدت مان دے؟ پنجابی بندہ ہی گرو نانک جلے چیلیاں چوکھا سوڑا کیتا نو سکا ٹھیک ہے چھڑ دینا حسین نو، جا گھر بہن نال ویاہ کر۔ اس کہا توبہ توبہ گرو جی کدی بہنہ نال بھی ویاہ ہویا، اس کہا جڑا نہیں کرن دیندہ او دا نام حسین۔ میں صدقے بازاراں چ رش بہت ہو گیا، آخری اشرا شروع ہو گیا نا جی، شاپنگ کرنے والے بہت زیادہ ہیں بازار، حتیٰ کہ پولیس والے پارکنگ بازار تو باہر کر دی تھی، بیریئر لا دیتے ہیں، صرف پیدل جا سکتے ہیں اندر۔ کیوں؟ عید قریب آ گئے، رش ہو گیا بہت زیادہ۔ پتر تے دھیاں دے مزاج اچ کی فرق ہے جی؟ میرے وطن والے بیٹیاں دا مزاج ہے وہ سارا سال منگ دیں، جدن دل کرے آج موبائل چاہیے دے میں آج یہ لینا ہے، آج بائک میں لے کے دو، آج شوز میں چاہیے دے، آج میں کپڑے چاہیے دے، قسم خدا دی دیاں نے مانے دانوں دیاں، وہ سارا سال موقعیں دی تلاش چران دیاں، وڈی دائی تے میں بابے کلو ایشہ منگا گیا، چھوٹی دائی تے میں ایشہ لینی ہے، موقعیں دی تلاش فلاں موقع آوے، خدا لعنت کرے ابن ملجم لانتی تے، اس حرام زادے اس سلے علی دے سر تے ضرب ماری ہے، جدن پردیس علی دیاں دہیاں دے منگن دا میں صدقے ہوا آلیہ دی یتیمی، میں صدقے بھائی آلیہ دی یتیمی دا وین آخری ذاکر کرے گا، لیکن ایک میں منت کرنا چاہنا، عید جڑا شیعہ نہیں کرے گا، تسی غسل عید کرو گے، پاکیزہ لباس پاؤ گے، نماز عید پڑھو گے، ایک دوجہ نو گلے مل کے مبارکہ نہیں دے لیا، چونکہ ساڑیاں خوشیاں آلے محمدیاں خوشیاں نال، ساڑیاں عید آلے محمدیاں عید نال، جس دھی دا پیو عید قریب مر جے نا، یا میں جملہ بدلاں جیڑی بچی عید تو پہلے یتیم ہو گئی، قسم خدا دیو دی زندگی دیاں عیداں مک جاندی، او جدن عید آمدی ہے انہوں اپنی یتیمی یاد آمدی ہے، دو ہی تے عیدان اسلام میں دو بے عیدان سیدان دیاں ہکو شہر کوفہ کھا گیا۔ میں صدقے ایک میں وین کر کے کیول انہوں ممبر دیاں، میں زیادہ پڑھ گیا، میرا گھر ہے، میرا وطن ہے، میرا علاقہ ہے، حاضری مقصد آئی انہوں دی مظلومیت میں حکمین کران 9 بھیراوان دیاں لاشاں نے درمیانی سکی بہن بھی پوچھ دیئے وین کر لواں، میں صدقے ہوا جی انہاں ہر چند کوشش کی تھی کسے طریقے نبی دیاں دھیاں مر جان، اور 23-24 سال میری ممبر دی گداگری ہے، جتنا میرا تھوڑا جا مطالعہ ہے شبیر دے دروازے دی گداگری ہے، میں بابا جس نتیجے تے پہنچیا با مانا شاہ جی قسم خدا دی نہ نبی دیاں دھیاں نو قتل کر دینا ہی، اگر ایک کتے دے بچے بندے چوکھے نہ منگا لیں، 36 ملکان دے بندے آ چکے ہیں، نہ کہا جی قتل کیتیاں تے نہ ہنے نہ عورتاں نال جان کی، باقی ہر چند ہی نہ کوشش کی تھی کسے طریقے اپنی موتے مر جاؤں، یہ جنہیں زندان شام قید رکھیا نے یہ رہائش دے بھی قابل نہیں، یہ تو بہت پرانا بسیدہ لباس ہے، حتیٰ کہ دیاں دیواراں نہیں نالوں کھر چکیاں بالکل گرن آنا، اتھو بندہ وچو گزردہ کوئی نہیں، کسے ٹائم دیوار گر جانی تے تھلے آکے نہ مار دیں، انہا اس واسطے تے سیدادیاں قید کیتا ہے، کدھر ایک دیوار گرے گی تھلے آکے مر جان گیا،
اسی آکھاں گے اپنی موت مر گئی. رستے ہور بھی جاندے نے کوفے نو. انہیں 11 محرم کڑیاں پا کے جان کے لاشاں دے وچوں گزارے. ویکھن گیاں بھراواں دے ٹکڑے پتراں دے ٹکڑے مر جان گے. سیدادیاں واجب بن پلان اٹھاتے ویکھیا ہے او دی رضا دی قیدی کڑیاں پا کے گزر گئے. یہ شاطر بغیرت ویکھ رہے ہیں انہوں تو کچھ بھی نہیں ہونا کہ سجاد روک روک روک. انہیں ناو تھلے لے کے ایک وین کر. یہ ظلم اتے ظلم آئی. ایک وین کر. پھر مورخین لکھے کنہ اٹھ بان دا انتظار کیتا ہے. کچھ کھلوتے اٹھا تو جان پہ. پتر علی پتر دی لاش تے وارث علی وارث دی لاش تے بھرا علی بھرا دی لاش تے. مورخین لکھے آلیہ ٹردی اتھے آئیے جتھے شبیر دی لاش دے 9 ٹکڑے ہوں. حاجرہ ہوں دی اتھے تڑپ کے مار جاندی. دوجا ساہ نہ لین دی. میں تین علی دی ولیہ دھی دا حوصلہ بھی کھاما. کول کھلو کے پیا دیئے وین اکے کرنا میں اکے. دوجا نہیں کرنا من سجاد بہت پیارا ہے. حسین میں سوچی پہ گئیاں لاش 72 وین اکے. میں عادل پیو دی دھیاں کریمہ ماں دی دھیاں. جیڑی ساڈا کرم ہے نا حسین دا تقاضا ہے میں وین تیرا کراں عباس نو چھوڑ دیاں. اٹھن دیو بچے نو جان دیو پھر یہ ڈسٹرب کرے گا. میں علی اکبر دا وین کراں علی قاسم نو چھوڑ دیاں. تسی میرے ویکھو بچے ہیں نا انہاں دی عادت ہے. میں تواڈے وین کراں تسی سید ہو میرے بنو ہاشم ہو میرا خون ہو. میں کریم پیو دی دی ہوں. اج انہاں دا حق چوکھا بندا ہے. جڑے ساڈے خونی رشتہ دار ہی نہیں تے ساڈے تو جنہ قربان کر دیتے ہیں. حسین اج ہور دا زیادہ حق بندا ہے. اج حبیب ابن مظہر دا زیادہ حق ہے. اج میرا دل کردا ہے میں کیس دی لاش تے وال کھولوں لیکن میں امتحان ہی چاہ. حسین میری مدد کر. لاش 72 وین ایک 10 مندہ جایا وین کی دا کراں. رمضان ہے توڑا بھی روزہ ہوئے گا میرا بھی روزہ ہے. سختی نہیں جو ہو سکے تے ہائے کرنی ہے. لاش 72 وین ایک عادل پیو دی دھیاں کی دا وین کراں. کٹیاں رگاں چ آواز ہے اکو کرنی تے بھیرا منت پیا کر دئی. نہ میرا کریں نہ اکبر دا کریں نہ عباس دا کریں نہ جون دا نہ حبیب دا کی دا کراں. فرمایا او 9 میلہ تو باہر ایک بے وارث جوڑی دی لاش. جا سکے پتران دا وین کر آن دا کر لے محمد دا وہبا وہبا مرحبا بھائی مرحبا بھائی مرحبا. پتران دا وین کر لے میں راضی ہاں. میں حسین پہ آنا میں راضی ہاں. اکبر بولے گا اکبر راضی ہے. رو رو کے پیادی نہ حاجرہ نہیں میں زینب ہاں. وہ تے میں صدقہ بنایا سی سیدہ صدقہ نہ سی نہیں رونا. وین اکو ہی ہے تے تیرا ہی ہے. اے تے 72 لاش ہے نا. حسین جہان دیاں لاشاں پہیاں ہوں اکو ہوئے تے تیرا مرنا. تین اتنا ظلم نال ماریا نے تین اتنا عبرت نال ماریا نے. ایک وین ہوئے تو تیرا ہی ہے. ذرا اپنی پسندہ وین دس لے. تسی نہیں سمجھو گے کوئی پردے دار سمجھے گی. فرمایا اپنی پسندہ وین دس. کپیاں رگا چ آواز آئی تے تو بہنے اپنی پسندہ کرنا. رو کیا دی کدی بہناں دی پسند بھی مکیا. کوئی سن رون دے وے قیامت دا سورج نکل آوے بہناں دے وین نہ مکا. سن دے رونی کو نہیں دینا. کوئی رون دے وے بہناں دیاں قبرہ رون اکو وین تم دس میں تن کی آ کے رو. فرمیمن دی جائی میرا غریب ہی مرد ہے تے بہناں دیاں نے میرا شہنشاہ مر گیا. اور دنیا لیا میرا وطن بیٹھے بھٹے لا بابا جی مزدور ہوئے نہیں. بہت غریب دہاڑی لا کے مر کے گزارا کردہ ہوئے. او دی موت آوے بول کے تائید کرو گے میرے سنی بھائی. جدن غریب مزدور بھرا دی میتو تے بہن وین کر دی تا دی بندیوں میرا بادشاہ مر گیا. او لوگوں میرا شہنشاہ بھرا مر گیا. شبیر دی آواز ہے بھرا غریبی ہوئے تے بہنہ بادشاہ کر کے روندیاں نے. میں تے کائنات دا سلطانہ آخنا ہو میرا جنت دا نواب حسین. من ہی نہیں سکتا تو شیعہ تیری ہائے نہ نکلے. بدے ہاتھ سامنے کر کے آدھی اوٹھاں بیخ نواباں دیاں بہنہ اینجا. اور جی میں تیری لاش تے بدے ہاتھاں نال آئیاں. آئیو میرا پترہ مویا مرحبا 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 مرحبا. میں صدقے سمیٹو موتی سمیٹو آنسو قبر دیاں تنہائیاں دا سامان.
میرے 12ویں دا ظہور ہو جائے، اٹھی نہیں، اٹھائی گئی، ٹری نہیں، ٹرائی اللہ نہ کرے 5 بہناں ان تک بھیرا ہوئے، خدا نہ کرے 5 دا ایک کو مر نہ جائے۔ تے بابا جی جس لئے تقدیر دا پر لگ دیں ڈھیل نہیں لگ دی، جس لئے 5 دا ایک کو مر جائے نا تے جنازے گاہ واسی دن جنازہ ویڑے چو بہنہ کو لیندے ہوں، سوکھا لگ دے، چھوڑ مذہب اپنے فرقے اپنے، سوکھا لیندے ہو بہنہ کو جنازہ۔ 4 بجے دا بابا جی اعلان دا 5 ہو جاندے 6 ہو جاندے، بندے گلاں کر دے نہیں کرنا، ہم نے 6 بجے دا اعلان کر دے یار 4 بجے دا حق ہے یہ جنازہ نہیں پہ لے ہم دے، وہ پھر قریبی دس دینے تھوڑا جا صبر کر لو 5 دا ایک کوئی آئی دے، وہ چان گئے ہاں تے وہ دی بہنہ دے وال کھلے نے، قسم خدا دی 2 گھنٹے بندے جنازہ لیٹ کر دینے، اٹھا مکشا نال تو بہنہ کو لوں ویڑے چو جنازہ لینا ہوئے، قبرستان واسطے 2 گھنٹے لیٹ ہو جاندے تے بہنہ دے وال کھلے ہوندے نے، بندے آدھے رو لین دے، اسی تار ہونے ہیں 9 بھیراواں دے جنازے پہ آن بہنہ شاہ، ایک ادھی سوچی ہاں بھیراواں دے جنازے چھڑ کے کیویں گئی، مر جائے گی بہن، بھیرا دے قاتل نال بول دی نہیں، میں خود بہنا لاں، میں انہاں دے مزاج سمجھنا، ایک پاسے موت ہوئے، ایک پاسے بھیرا دا قاتل ہوئے، قسم خدا دی بابا جی بہن موت علمو کر لے گی، بھیرا دے قاتل کلو کو شے نہیں منگے، مردی مر جائے گی بہن، بھیرا دے قاتل ساڑھے سے منڈی بودین علاقے چک سلو ہوئی ہے، رات دن دھیرے قتل ہو گیا، پتہ ہی کو نہ لگے بندہ کون مار گیا ہے، بہت پہلے دی بات میں نے بھی کسے سنائیے گا، بندے حیرانی دی دشمن میں کونی ایدہ قاتل کون ہوئے، کلو والے دن قاتل آگے جی، وہ بندے علاقے دے شرفا سادات دھیاں مہنہ خاندان لے کے انہاں کہا جی اسی قاتل، لیکن گل ساڑی سن لو ماریا غلطی نہ لے بھلے کھچ مارے، اسی مارنا کچھ ہو رہی، اے مر گئے ماریا اسی ہیں غلطی نال تو اللہ ساڑا ویر کوئی نہیں، اسی آگے ہیں پتر دھیاں خاندان لے کے، ساڑھے چو بندہ مارنا جی چون کے مار تے جرائے اللہ معاف کر دے دھیاں دے رشتے دینے زمین نہ لے لو کسی طریقے سے نہ صلح کر لو، بندے بابا جی بھی سیانے پہ گئے انہاں کہا نہ دس دے تو پھر کی آئی، انہاں دی مہربانی نہ دس ہے چلو یار کوئی نہیں، جے او ٹور گیا واپس انہاں دا بھی مار لو گے واپس اسے کو نہیں، تے اخیر سلو ہی حال لے مہربانی کرو، اخیر 3-4 گھنٹے دی بحث دے بعد انہاں کہا جی اتنے رشتے اتنے جناب زمینہ تے اینا ٹھیک ہے جی، طرفین متفق ہو گئے، صلح لکھین لگی، دارج پریا بیٹھی، نال دی دیوار تو پار ایک بی بی دا وین آیا، 6ویں بادشاہ فرماندے نے گل دل چو نکلی دل تے لگ دی، ایتھوں اس مستور دا وین نکلیا، پریا نو ہلا گیا جناب، گلاں کر دے بندے خاموش ہو، پنچایت دے بندے پوچھے اسے کہ کون رنی ہے، اسے کہ جی مقتول دی بہن، انہاں کیا زیادتی کیتی جے حق تے چوکھا ہو دا ہے انہوں پوچھے کو نہیں کسی نقصان تے ہو دا چوکھا ہے، 1 منٹ کھلو جے صلح نامہ نہیں لکھنا، ٹر گیا حویلی دے پار ویکھیا جا کے دے وال کھلے میٹنگیں تے بیٹھے، سر تے ہاتھ رکھیا دے میرا پتر ہوئیاں نو رلدا کوئی نہیں تے غلطی نال مری گیا، وہ بندے دھیاں لے کے پریا لے کے سادات لے کے آگے تے بیٹا طرفین دے بزرگ مرد بیٹھے نے اتفاق متفقی ہی ہوئے نے کہ چلو صلح کر لینے اتنے رشتے لے لینے، تے میرا پتر جے تم ہی مہربانی کر رہے رنی بابا جی ہو، اسے کیا تیری مہربانی ہے میں نے پوچھ لے آئی، میں اس گھر دی دیاں تے مہمان ہوں دیاں، میں کل پرسو ترسو جتھے رب میرے لیخ لکھے گا میں ٹور جائیں گا، اسے کہنا میرا پتر میں روک آیا کوئی شرط لکھوانیاں ہائے تیری نکل جائے گی دنیا لیا، جیسے لیا کہنا کوئی شرط لکھوانیاں، میں ٹھڈا صاحب ہر کیا دیجئے مسکین دا احساس کیتے ہی تے ایک شرط میری طرف لکھائیں، جب تک میں پیکی حویلی چاہاں میرے بھیرا دا قاتل بھول کے بھی میری گلی چنا دے، میرے وطن آلیا مر جاندیاں نے بہنا بھیرا دے قاتل نال نہیں بول دیا، تو مسلمانے میں سیدان لے آ قرآن رکھ لے میرے سر تے کربلا تو لے کے شام تائیں سجے وے دی آئی تا بھیرا دے قاتل، کھبے وے دی آئی تا بھیرا دے قاتل، مر ویندیاں نے بہنا بھیراواں دے قاتل نال نہیں بول دی،
رمضان دا مہینہ وی رمضان افطاری قریب ہے، میں نے اس سے ویلے دی قسم ایڈی غریب ہو گئی ساکی کوثر دی دھی کوفے دے باروں والیاں نو 4 واری شمرنا پہلی واری بول کیا دیئے او شمر میں نے اس بازار چنا گزار میں علی دی دھیا اے حرامی تانا مار کے آدھا ہے آج علی دی شہزادی بن کے نہیں آج ساڑی قیدن بن کے آئی میری سین لواز آیا میرا رہ جو کوئی نہیں گیا اس سے بازاری چو گزار نہیں ہک چادر دے میں واپس کر چھوڑے سا میں صدیقہ ماں دی دھیاں تین پتہ کوئی نہیں کتے آئی تھے میں شہزادی بن کے رہی 1500 عورتاں نے جنہاں میں نانے دا دین سکھائے او استاد مرویندے نے جنہاں شاگردان دے بویاں تو ہاتھ بند کے ننگے سار گزارے آجا چادر دے میں واپس دے چھوڑے سا حرامی تانا مار کیا دے دینی ہوندی لٹن دی کیڑی لوڑا مقدیے نہ جملیاں تے میری مجلس کتاب دی گل نہیں سنی سنائی گالے جھنگ دا علاقہ باوجی 2 دن دا جلسہ پہلے دن دا جلسہ ایو ویلا آخری وارا آغا حسین مرحوم لا کر گزرے آغا علی حسین کمی صاحب دے چاچا مرحوم اپنے دور دا بہت بڑا مصائب خان سیدہ آخری وارا پہلے دن دا او پہ پڑھ دیان ایو جملہ پڑھیا با سروے شاہ جی جڑا میں ہون پڑھے آگا صحابہ کیا دین النبی دی چادر منگی مجمع سیال قوم دا زمیدار سنی بندہ بیٹھا ہی پہلی واریوں مجلس سننا آیا اس نے بابا جی کنی آواز پئی محمد دی دھی چادر پئی منگ دی باقی شیعہ بے کے رون دے رہے او اٹھ کے کھلو گیا ہاتھ بن کیا کھل لگا او سیدزادہ میں نے داس کنہ تو منگ دی آئی فرمایا مسلمانہ تو حیران ہو کیا کھل لگا کیوں جائے مسلمانان محمد دی دھی منگ دی آئی او دین دینا سیدیں تیرے گھر دی گالے لبی یا کوئی نہ فرمایا جے لب ہوندی اسی بہنہ لے کے مٹھیاں تے نہ باندھ 1400 سال ہو گئے انسان رون دیا او منگ دی رہی بدماش نچ دے رہے گل ہوندی ہے بابا جی جیڑی دل تے لگ دی ہے مہر ہوندی آل محمد دی طرف لگ گئی ہو دیتے مہر رومن لگ پیا علاقے دا زمیندار آئی اس لئے لوگ پگاں بندے ہیں پاگوس دی ڈگ پئی پیران جتی کوئی نہ علاقے دا زمیندار آئی دھیاں نوال آئی آخری والا روندہ پٹ دا گھارا ویڑے چ نکلیا پورا خاندان سنی دھیاں بھی نکل آئیاں نوہاں بھی نکل آئیاں چاچا کس مارے آئی سن دس اسی پوچھئے اسی پے کے بھلائیے چاچا تو تے کدی کسے نے کچھ نہ یا کیا تین کس روایا دھیاں دے سامنے 2 ہتھڑ ماتم کر کیا دے میرا پتر دسن آلی گال نہیں بدماشاں دا مجمع میرے محمد مصطفیٰ دی دھیے اودے وال کھلے سونا باتم تیرا لی دیا دھیاں قبول کر میں بسم اللہ کر میرا پتر چوکچ نبی دی دھی کھلوتی ہو دی چادر کوئی نہیں میرے محمد دی بیٹی اگو دھیاں بھی سنی نوہاں بھی سنی انہاں پہلی باری سنے انہاں بابا جی اپنیاں چادرہ انہاں کھیل ہے چاچا انہاں دے سارتے دے اسا کہ نا میرا پتر تسی امتنیاں ہو سیدزادیاں جے پیو تے دین کر دیوں سردیاں چادرہ نہیں دیو میں پیوہاں میں توڑے کردے لہا دے سا میں نے زیور لہا دیو جی میں گل سنیے دھیاں نوہاں دے زیور لہا کے بازار گیا 40,000 دے وکے چادرہ بڑھوا کے لیا برکے چادرہ دیاں گرڑیاں نوکران چوائیاں امام بارگاہ آیا امام بارگاہ خالی پہلے دن دا جلسہ مو گیا مومن گھرانو ٹور گئے نوکران وعدہ غازی دی علم تلے چادرہ رکھ دے دنیا لیا میں ممبر دی قسمیں جی میں گل سنائی نے ساری رات غازی دی علم تلے چادرہ رکھ کے روندہ رہا ساری رات و سنی مومن غازی دی علم نو ہاتھ پا کے ایک کوئی گل کردہ یاد آئی اس ویلے کتھے آئے جدن زینب منگ دی رہی آئے